اللهم صل على محمد في أول كلامنا، اللهم صل على محمد في أوسط كلامنا، اللهم صل على محمد في آخر كلامنا، اللهم صل على محمد وآل محمد يا دائم بلا زوال يا قائم بلا فناء يا ميسر بلا وزير يا متكبر انا عبدك الضعيف الذليل المزد رحمان رحيم الله جتن ہاتھ بلندن حاجات پوری فرما پوری پاون والےاں نوں پوری تے آون والےاں نوں دن دگنی رات چوگنی ترقی عطا فرما شفا عطا فرما بخش دے جڑے ٹر گئے جڑے بخشش منگ دین عطا فرما باہر میں بھیج گناہگار کی زیارت تو مشرف ہون اللهم صل على محمد وآل محمد بلند صلوات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بلند تر صلوات جی میں بیٹھی ہو نہیں بیٹھی جاتے دو دو قدم جتنے اگاں جاؤ پیچھا جا دی سیٹنگ نہیں بھی بن دی اگے اگے آ جی بیٹھے ہیں بیٹھے ٹولنا نہیں ڈال دا گوڑ دے تک آ گیا ہے میں تو ٹولیں دا نہیں اگاں اس سو انہیں ہلنا نہیں اپنی سیٹنگ چو گئے ہو اگاں گاؤ وہ تاکہ پچھلے نے پوری جگہ مل جائے أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين پیغمبر دوجی صلوات ودا اخي و وزيري و وارث علمه علم الاولين والاخرين يا سب الدين عميد المؤمنين نارايا حيدري بلند صلوات پڑھنا بس ابتداء اینا لفظوں دوں دین دی تلاش وچ دین نہیں لبھیا بندے لب گئے نا ہر بندہ دین ودا گلیندا ہے دین نہیں پیا لبدا دین تا امن ہے کوئی قرآن لئی ودا ہے تاں دین ودا دسیند ہے قرآن لمن وینیا ہتھیار نپا چھڑیند ہے کہنو چھرا دے کہنو کلاشن کوف دے اسلام حدہ رکھیان پہلے دے دا حدہ تروڑن لگ گئے ایڈا دلیر ہو گیا انسان مسجد اچ بندیاں نو مریندا ہے بندے ابتدائی اس تو کیتی اے جیندا چہرہ ویکھنا ثواب آئی بندہ جلے دین در ٹردا ہے نا وعدہ مسجد ونجا ہے اللہ دا گھر اے دین لبزی مسجد گیا ہے اگو مسجد ہے چھ وکھرے وکھرے ٹولے ہیں دی مسجد ہے اللہ دا گھر لبدہ ہی نہیں
شیعان دی مسجد سنیان دی مسجد بندیان دی مسجد اہل حدیث تساں پاکستان اچ ٹولے آلے ہو انگریزان دے ٹولے کوئی نہیں او تا ٹولے اچ ہک دوے نو قتل نہیں کریں دے تیرے کول کیڑا اسلام آ گیا جو تو محمد رسول اللہ پڑھن والے نو مار کے مسلمان ہے مسجداں بھریاں پیاں نمازیاں نال لبدا نہیں دین نہ لبندا آو قرآن تو پوچھی اللہ سائیاں بندے قرآن لئی ودن کئی حفظ کیتی ودن مسجداں دی سیٹنگ ہو گئی اللہ سائیاں تو دس اسلام کئی جرو لماں ہے اللہ قرآن اج پہلی آیت اج پیغام دیتا بسم اللہ الرحمن الرحیم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اے متقیاں نو ہدایت کریندا ہے اللہ سائیں میں تشیاں امیج مجلس دے اللہ سائیں سنی بیٹھن بریلوی دیوبندی اے لدیس کتنے ٹولے ہن اے ہر کہیں دے اپنے اپنے ٹولے ہن تیرا قرآن کئی نو ہدایت کریندا ہے اللہ دا قرآن تو ھدی للمتقین ہے او بندہ جے تو کدی متقی ہو ویندو تو تجھ نہ دے پچھو بندہ ٹرنا اے تیرے پچھو ٹرنا کہیں دے پچھو ہی ٹرن تو پہلو سوچیا کر میں ہاتھ بند تے آیا کھلا کی تے میں کہیں دے پچھو ٹرن میں تو لئی چل جائی در تو لائے وینا میں آمن نو تیارا پوچھ تو ساریاں پوچھ میں ہکا پوچھ سا میں جو تیری طرز دا اسلام لئی میں نو دس تو کامیاب ہو گیا ہے جڑے نے پہ بولیں دے تو سب میں نو وات سڑنا ہے میں قرآن ہی چکال گھلا کرے نا وہ ایک ڈھیر چپ بندے وہیں دیں قرآن آتا ہے میں متقیاں نو ہدایت کرے نا یہ شیعہ سنی بندہ ہے ایک بندہ آگا یا علی میں رب بن سکنا فرمایا بڑی گل ہے جے کدی بندہ ہی بن ونجے تاں جائیں دے کان بندے بنن دا حکم ہے تو بندہ بن بندہ نہیں بندا بلا بندا ہے بندہ نہیں ہن اے یاد ہے میں بندا بندیاں چ اللہ کہیں رسول نبی نو کلمے چ عابد نہیں سلوایا سوائے میرے محمد دے جڑے ہاتھ بن گیا بیٹھے تو نے وڈی مسجد کائی نہیں ودائیں لگ ونجو یہ سارے بندے نہیں اللہ دے کریم اللہ کوئی رسول دسیا جے نو کلمے چ عابد سڈیو وی اللہ دا تو کلمہ نہیں پڑھدا میں پڑھنا محمد نو عابد کیوں آکھے محمد عابد رسول محمد عبد رسول اللہ سائیں پہلو محمد جگیتے موڑ عبد کر کے رسول سنے عبد تو بعد رسول دکے مطلب یہ پہلو رسول سنے موڑ عبد سنے اللہ کے ہر کو یاد ہے اللہ سائیں سا تیرے عبد ہیں میرا یو عبد ہے جترے تھی میں نہ آکھا دی زبان ہی حرکت نہیں کرے
مصطفیٰ تن قرآن دے بھیجیا ہے ادل المتقی نے متقی بندا نہیں پتہ نہیں کے بنن لگ گئے متقی دی اسے آیت تو اگلا حصہ اس دے متقی او من دے زمرے چے ہدل المتقین الذین یؤمنون بالغیب اللہ صرف تو بیان کیتی ہے متقی او ہے جڑا غیب تے ایمان رکھے دنیا دے مذاہب وچ کہیں دا ایک ایو جیا نہیں جڑا غیب ہوے تے پچھلے ایمان رکھی ودے ہوے وزیر اعظم کول گیا میں کہے ساڈے شہر دیاں نالیاں خراب ہیں یہ سب بنوا دے او کہ کملا ہے یہ نکیاں نکیاں بندیاں دے کام میں تو میں وزیر اعظم ہاں میرے معیار دا سوال کر بدبخت سی او بندہ جن میری یہ گل ہی سمجھ نہیں آئی وزیر اعظم کول ویسے وزیر اعظم دا معیار دا سوال کرے سی تینو ساری زندگی اللہ کول ہی منگن دا ول نہیں آیا اگر اللہ تو منگنا ہی تو پہلو شیعہ ہونا پوسی تو جیڑی جنت ودا منگنا ہے اہل بیت دے نوکراں چوکاں چ بائے کے ویچی ہے نوری بنن کان بھنا ودا ہن تے بازاروں ہی 5-7 سو دی کریم لب پوے تے اٹھویں دے بندہ نوری معلوم ہوندا بزار علی نال نوری نہ بن ولایت آل محمد نال بن جو ماسر چی سجنی میں میں مجلس پڑھنا ہے کھنا میں پتہ ہے میں سونا شونا تو کوئی نہیں موڑ میں گالی سونی نہ کرا اکائی تا ہی ہو جائی کرا کہنو میں ہی چنگا لگ پماں تینو مصطفیٰ دی پوری اہل بیت جیو دیا بندہ ہی نہیں لدھا جڑا دین دا مصطفیٰ تو بعد مالک بن سکے تو مڑے ہیک ہونی بنا لا بار میں امام دا جی دا نا رکھنا ہی رکھ لے شیعہ انو بار مسئلے دن جی دی انتظار اچ مریم دا پوتل چوتھے آسمان تے راہ بیٹھا بیتا ہے سلام اللہ علیہ دا پوتل علیہ السلام جی دی راہ علیہ السلام ویکھے واپ کی رجے ہوسی پچھلیاں جنگوں لڑتا ودے تو ساریاں جنگاں ایک بری بند کر تو بار دے امام سے آنا سارے کٹھے باؤ پر قدم روٹی کی میں پکسی میں زاکری چھوڑ دے میں دسو میں کے کرے سا مولوی تو آنو نہ لڑائے روٹی کی دکھا رہے قرآن سا دے کھولے تے اسا ہک تو انو نہیں پر بھم دے اللہ سا دا خالق ہے اسا ہک تو انو نہیں چنگے لگ دے یہ اللہ دے کام نہیں نہ قرآن دے نہ رسول دے نہ اسلام دے یہ بھی کہیں یہ کپڑا ہے لیر ہے یہ رسی کی میں بنسی
پتہ کیویں لگسی اے کیڑی اے تے کیڑی اے جلے وٹی سی نے رسی تو رسی کدی نہیں لیتی میرے منہ دے رنج بیٹھے وے دیو جو میں عربی کھلا بولے نہیں پھر سن کے اگے دو لڑ ٹویسٹ وٹی کے رلدن رسی بن دی وٹ انج بندا جو منوں دا گڈ ہے کلی ہک ہے حصے دوویں جل رلدن ایک بن دی قران دے واسطے سمو بحب اللہ جمیعم ولا تفرقو اللہ دا میری رسی نو زور نال نپ رسی دو لڑن نال بن دی ہے ایک لڑ دا نام تے قران ہے دو لڑ لایا جیڑا قران ورگا ہوے قران ورگا لایا خود للمتقین ویکھو مینوں کوئی دسیا بھائی سرما پائی رکھو نا نور چاننا قائم رہندا ہے اچھا سرما ہی میں نہ کڈاں تے انا ہی ہو بنیا اگلے پوچھنا نہیں کی چتی ہے سرما ہی ملک دے کھا گیا انا ہی ہے انج علی بندیاں کان مشکل بن گیا بندے قران لئی ودن موڑی انے نا علی رلے تاں قرآن علی نالے علی قرآن نالے متقیاں نو ہدایت دیندا قرآن کہیں نہ دیندا ہدایت متقیاں دا معنی وکھرا وکھرا کیتے نے شہید ہی وکھرے کر لہنے جیڑا جہاز بلدے دے وچوں ہیٹھ نہ آوے اوہی شہید ہے مرن تے دیو کہنو نہیں شہید تو قرآن تے انہیں مردہ مت کہو وہ کھاتے پیتے ہیں چلتے پھرتے ہیں مگر تمہیں ان کا شعور نہیں پریشان ہو گئے ایک بندے گھلیا اپنی بیوی نو وانج بیبی بتول تو پوچھا میں تو اڈا شیعہ ہاں ترکڑے ہو بو بچ اٹھی کے بجن نہ لگ بجے مائی گئی بی بی بتول کے ونج اپنے شوہر نو آکھ بتول پیا دی اگر تیرا ہر عمل ادیاں گل وی سن سن بھرا پتری سن سن اگر تیرا ہر عمل چلو ہر عمل پیچھے دسے سا پہلو ایک عمل دس لے حضرت داؤد دی امت نے ہفتے والی دیوار کے اتوار وار مینوں یاد کوئی نہیں میں تے پرچہ نہ کرا کھل دے بڈڑے بندے ان کو سٹوڈنٹ ہیں گل کہیں لے مکے دی ہوئی تے مدینے دا نام چچایا مڑ جڑے گرو سیانے بیٹھے نہیں ایک اپی چنگیڑا ہاں جملہ نبی ایک وار روکیا انہاں ٹوے گھر چکھٹے تے اسے دے مچھیاں نہ پاویں اپنے ٹوئیں چھوڑن دے نبی آکھیا موڑ نہ پلیاں نے مینوں اللہ آکھیا کتھے نبی آکھیا اگر یہ کام تو میرے آکھے نہیں لگن نہ منجو ہن میں تہاڈا ضامن کوئی نہیں جو دمی لے اٹھی میں تے سارے دے ایڈے ایڈے پوچھل نکلا ہے باندر بار تے کدھا تے ودے چڑھن پھٹ گئے باندر بن گئے تو اے گل سننی ہے تے غور نال ایک گل انہاں نہیں مننی اللہ دی او باندر بن گئے تو دمی لے دی نماز پڑھ کے شیشے دے سامنے کھلو میں پورے قد جیڑا شیشہ ویکھیں میاں
میں آپ ہاں مڑکی بند کر کے سوچیں میں کتنیاں رب دیاں نہیں منیاں موڑ منہ ویکھیں جے تو موڑی اوہ ہیں تے اے محمد دے نام دا کرم ہے جو تو پھٹا دیاں میں یاد ہو نا گوڑ مٹھ ہوندا ہے ہن تک سر کھمدے ہوئے ہیں بندے شوگر نو بن گوڑ کے ہے مٹھا ہے اچھا گوڑ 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 کرن نال منہ مٹھ ہوندا ہے جیندا ہوے کر وی کر اچھا کاغذ تے لکھاں گوڑ گوڑ تے کاغذ کھا ونجا ہوندا ہے ایک صاف سفید دے اتے میں گوڑ دا فوٹو بنائینا چنگی سونی پیڑی بنائینا کاغذ کھا دیا منہ مٹھا ہوندا ہے پچھلے اتوالا ہو گیا میں بانی نو شاہ صاحب نو آگے ایک پیڑی گوڑ دی لیا وہ لائے گئی دو آئے نے میں منہ دے نیڑے کیتی ہے اجا میرے دانت نان رلے سارے گھٹ بھرن لگ گئے دا مطلب ہے تو سگوڑ دی تاثیر تو واقف ہو سیانہ بن وانج مسلمان تخت تے ممبر تے بائے کیا درے نا محمد مٹھا میں نے اندر گھمیر پمدن مٹھا تا سجن آئی انا جیڑے زبان چوز کے جوان ہوئے نا آئے ہاتھ جوڑی کھلا میں کدوں ہوئی مولوی نہیں تے مولوی ہومنا جرمی نہیں جیڑا توانو نماز دا چا آکھے تو ساتھے ہوئے دیں اگلیاں ہی کٹرائیو نماز ایسا عملے سیدان دا پیار ہووے تے نماز رلے ہووے نہ پوچھی سین نہ گینی سین تے وہیں دا پیو سین اچھا میں ایک مثال دینا بھائی چوکائیں بندے ونجن ہووے لاہور واکھے میں کار تے وینا کوئی بس تے ونجے کوئی ٹرک کلے نو ہاتھ دے کے چڑ ونجے تے کہیں دے بائیں مشکہ بند تے ٹریکٹر دے پچھوں رسیاں نال بدھو ہوئے تو دروئی دروئی کے ویندہ پہ ہوئے حیاء کر جنت ویسے کیڑیاں پیڑاں نکل ویسے نماز دی وجہ تو ٹنگی ٹنگی کے نمر ولایت آل محمد رکھنا ہے تو نماز پڑھ کے مار قسمے بڑا اوکھا کرے سن رسیاں نال بدھو جو سن ہدل المتقین کیا کیا مو ہدل المتقین متقیاں نو قرآن کوئی بندہ لٹائی جی نانو قرآن ہدایت کریں دائیو لکے پائے جی نان دا قرآن نا لانا دے انہی کوئی نہیں وہ سڑکہ سے روڑ بلا کی کر لئی دے قرآن ہدایت کرے متقی بن من متقی دیئے ڈی وڈی شان ہے اگر متقی سمجھا بنی خدا دی قسم ہے متقی دی بڑی شان ہے یا ایوہ اللذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین اللہ دوئی وری وقت قرآن چاکھے تو سا تقوی میرا رکھو ہو جاؤ نال سچیاں دے سچیاں دے رلے نہ ہو سین تو تقوی کام نہ ہو سیا تقوی میتھے اللہ دا ہے
ترلے ہو بنجو سچیاں دے اہدن السراط المستقیم امینو سدھی رات چلا جدا میں مانگ لئیے تو وکھا اللہ دا کیویں وکھاواں صراط الذین انعمت علیہم او رستے ہی بندیاں دا ہے جڑے انعام والے غیر المغضوب اتھا قرآن نہ پڑھیا کر جنہاں تے اللہ دا غضب ہے انہاں دے رستے تے نہیں چلنا متقیاں دی پاروں اللہ تیری بڑی شان بنائی ہے تو مسلمان ہے کی بنیا کھلا ہے قرآن تواڈے کول اللہ تواڈے کول رسول تواڈے کول شریعت قانون تواڈے کول اہل بیت تواڈے کول اصحاب تواڈے کول اولیاء تواڈے کول پیو ماں کلمہ گو ماواں چنگیاں پاک دودھ پیواون والیاں تے مڑ تو جہنم پہ ویندو ویں کتا جنت سر ہسدا ویندو وے اصحاب کعب حالات ودو ویکھو میں جنت پہ وینا صرف وفا کیتی ہے اسلام کان وفادار بن ملک نو راضی کرن کان مسلمان نہ بن مکے ونجنو وے نہ مکے بولو مسلمان ہونا ضروری ہے شناختی کارڈ تے لکھے ہوندا ہے مسلمان ہے مدینے والےاں دی قسم ہے کربلا وجن کان کوئی ضروری نہیں تو مسلمان ہوویں حسین آدا ہے جے رب سنان نہیں تے مئی تے راہ تو عیسائی ہیں یہودی ہیں کافر ہیں آ کربلا میری مقتل ویکھ تینوں پتہ لگے اللہ نو منن والے قربان کیویں ہوندے نے ایک پتر دے کے دین دا مالک بنیا ودائیں 100 روپے دا سودا لوی وی ہوئی نے ویدن تے رکھ چھڑے دین تے جے 5000 اللہ دیو مڑ مڑ ویدن اللہ تینوں جنت دیونی ہے تیرے سودے نوں پٹا سیدھا کر کے ویکسی اس جڑا پتر کوہایا ہے او حلالی ہائی جڑا خرچ کیتا ہے او رزق حلال ہائی تینوں پتہ ہی کوئی نہیں تو عبادت کان پتر کوہی نہ ہے حسین رضا کان کوہائے نہ رضا کا یہ دی مانگی آئی جو آپ نیزے تے قرآن پڑھدا آئی تے بہنا گلیاں دے موڑ کٹے دیاں بس بھائی چار سترہ مذاہب دیئے میرے بعد بہترین پڑھنا لے اللہ مولا قوت دے منے حسین دے ذاکرنو اللہ قوت عطا کرے صحت دے وے لمحی عمر ہوئے ذاکران دی جیرے اپنے منہ پڑھ کے ویکھے نا کوئی ایک میت وکھا جتھے اس میت آلے دی بھین نو کہیں آکے ہوئے ہاتھ جوڑی کھلان رو لائے میرا مزاج میں کائی نہ کائی گل وکھری نہ کرا میرا دل مطمئن نہیں ہوندا کدائی کہیں ماں نو آکھے ہوے پتر دے میت تے رو لے ہاتھ جوڑی کھلے آئے آکھڑا ہی نہیں پندا تے ہر کوئی روندا ہے اک بہن بھی راہ دے غریب ہے ذاکر ہاتھ کھلے جڑے دن رو لے کوئی ایڈا غریب آئی جیندا نا زمین تے لکھ کے آدی آئی کوئی بے کفن رہ گیا کھڑی ہویا نو لوگ بولین دین ملکہ تے لوگ اطلاعیں دین دین پورے ملک جا دین پتہ کرو فوٹو دیکھ لین دین اوہ 70 قدم دے فاصلے تے بین وے دی رہی تے بھرا اینج کھڑے آج دوئی دیوار لپ دی ودی آئی حضی اللہ دائی تھائی آئی سنجنی دائی نہیں حضی آئی میں نو شام میں غریبہ بڑھڑا کر چھوڑے آئے بولے آ میں شام پہی وینی آئے
گھر گیا کر مطمئن ہو تو وہیں دوسیں یا مجلس مقصی دیاں بہنا مرد پتر بھیرا یا ونج باسن او نہیں آیا او نہیں آیا او کتے ہر کوئی جلے مکمل او بیچن ود جہان تو لا تعلق ہو کے اپنے گھر دے محول جباسن جلے تیرے اسے جا تو کہ یو ہی ہن جلے شام دے بھائی دیاں تائیں سچین دین اے کون آئین اکین لگ دیاں ہیں نیتے اپنے جنازیاں تھے اکتی نہیں رنے جی میں سادے کٹھے ہیں نرنے علماء اکثر چھوٹے چھوٹے بیان لکھ دیں تفصیلہ نہیں لکھ دیں لاکر دکا میں انہوں وضاحت کر کے بیان کرنا جدنی تھی کوئی بیٹا جی رہا 900 سال دی ہمارے جو ہوئے کہیں تا ڈٹھے ہی اسی ہندو سبیل نہ لیں دیں تو مسلمان آگیا تو کیوں لوائی کھنے تو کہ مسلمان ہے واقعہ تو روک سکنا کیوں جی تو ان سارا مہمان مارے ہیں قدی آمن دیں دو بین بھیر آمن ساڑے ملک دے ایڈے وڈے وڈے نور محل بنایے آ دنیا نو پتہ لگ گیا کیلیاں امیر تے برکے علیان نبی دیاں دیاں محرم کرنے دا ایک ہندو ایک رات پہلوں کہیں راجیو دا گھر لٹ لیا رسیاں نال بان کے سد گئے گواڑیاں رسیاں کھولیاں روندے بیٹھے بیوی پچھ دیئے تو کیوں رونا ہے کہ غریب ہو گیا آج راتی چانے چڑھنا ہے محرم دا ساڑے ویڑے جماعتمی شیعہ آت سین انہا نیازاں پکامنیاں شربت بنے سین میرے گل پیسہ کوئی نہیں مال کی تو لیسان بیوی آدھی تو غریب بندہ پہنے ہیں کوئی نہ کیمیں آدھی 9 سال دا پتر ویچ چاہا محرم کرا لینے آئے رال کے مزدوری چکرے سائیں تے پتر خرید لیسان واپس مردہ دے پاگل ہو گئی ہیں شیعہ مجلس کرا تے حسین دواستہ دے کے پتر مگدن تو پتر دے تے پوریا دیا ہیں جنہ کسیا کر حسین دے نانے دے لگ دے اسے کچھ لگنے آئے وہ تے جنت مگ دے اسے کدھی منگیے ادھا راضیاں راضیاں نوائز پتر کپڑے پوا کہ دی اللہ ون تر دے پتر دے مت سچو مگیا دی ون رومے نہ پیا اینج مسلمان نہ دی پتر نہیں لگے حسین تے جی میں توں لگ گئے وان قربانی دے میں خوش ہو سا میں پتر ہیک جایا ہی حسین تے لگ گئے لائے کے ٹر پہ چوک جی صبح دا بیٹا جی رہے ٹائم ہوئے نہ تے لمن کوئی نہیں آیا بڑر اکھی نوٹ گیا تھا بیٹا مولا میں نے پتہ ہے میرا پتر تیرے دین تے لگ تے نہیں سکتا اگر مہربانی چکریں میں ایدھے بدلے چھ جنت نمک سا میں نے ویچن دے میں نے محرم کرامن دے مطا جنت البقی آلی آئی ودی ہوئے میں نے چھڑا تیری ماں راضی کرے اچانک گھوڑے سوار آگے بندہ خدا بردہ ویچنی حقیمت آدھے اتنی دے میرے دا دیارے گزر منجن ویکھو سمبڑے مجبور ہونے ہیں اوکھے ہونے ہیں رو نہیں سکتے سانو اتنے لوگ بیدے پہ اندن مگر وقت بھی کوشش کرنے ہیں مطلب کئی ہو جائی ہن جا ونجن جو آپ آدھی بدی ہوئے میں راضی ہاں
اکثر بندے نو ڈٹھا نہ جڑے روندن میں جڑے ویکھے میری گل سنے جڑے روندن نا منہ تے کپڑا کر بند میں قران چا دے نہ کدائی کوئی اپنے جنازے تے منہ نہیں لکائندا جیندا حسین اپنا لگدا نہ منہ نہ لکایا کر اینج رننا کر جو ہن جنازہ آیا ہے اینج رننا کر جو لگے ہن آدھی گھلی ہے اماں میرا غریب مری گئی قیمت دس دے گزر ونجن گھوڑے سوار اگر دا دے تو صبر چ کرے اپ پوتر بچ ونجیا تو دے گزر ونجنا دا اے مشورہ نہ دے جے دکان وچیں دا پیا نا اس تو نپ دی نے او دو تھیلیاں دیتیاں وزن کر کے دا کافی ہیں پوتر جا دے گھوڑے دے پیچھے آیا سی حسین مال او پسند نہیں کریں دے جس وچ خیانت آ ونجے گھوڑے سوار واگا چائیاں ٹر گیا پیسے لے کے بازار آیا سودا سلف خریدیا گھر آ گیا شام ہون لگ پئی چن چڑھ پیا اتلائیں مل گئیاں شیعہ کٹھے ہو گئے نیازیں پکن لگ گئیاں شربت بڑھن لگ گئے ہر کوئی کھا پی کے ماتم کریں دا ہائے حسین کریں دا گھر پتہ ہے تو انہوں کدہ سمجھا اسی ہو جائیں دائی کوئی مرد ہے نا وہ اپنے دی پھوڑی آپ پیدا ہے کوئی یہ دا حسین غریب ہے ملکہ تے پھوڑی پی پم دیئے جنہیں پالی کرنا سجدہ شکر کر کے آکھے کر بطول پتر تیرا ہی بھوڑی میں بھائی بی بی ویڑے جا کے بیٹھی ہے جنہیں مومن ٹر گئے نبوہ بند کر کے زمین در انہی کوکا مار کے مردہ تھا جیڈا پتر پیارا آئی ہے تھا نائی ویچنا ادھی میں پتر نو نہیں رنی پتر دی قسمت نو پہی رنی ہاں جائنو ویچے ہی پتا ہے وہ ماتم کرن دے سی رومن دے سی انہ رومن دے سی گل مرد دل تے لگ گئی ہے اس نے ماتم کر گیا دیئے بطول تویرا حسین کیڑا غریب ہے وہ دے ماتمی کھٹ دے پائر گھوڑے سوار گھوڑا دوڑا ہی میں دائی اچانک با کرو اچانک گھوڑے سوار آدھا ہائے زخمی ادھا آکا کون زخمی فرمایا بطول زخمی مولا کیا ہے تیری ماں ویڑے جبائے کیا بطول تیرے پتر دے ماتمی کھٹ دے پہن اس لے جی بطول پاس سے تو ہاتھ جا کے رون دی بیٹھی ہے گوڑا موڑے اس بچے نو لہا دے کئی گال کی جس گوڑا غیب ہو گیا ہے بوا کھڑکایا ہے ماں کنڈی لہا کے ویکھے تو پتر آیا کھڑا مرد نو آدھی جلدی آہ اجڑ گیا ہے پوتر واپس آگئی ہن تاجر آتے بقایا منگسی پیسے کتھو دے سے او مو تے پٹن لگ پہ ماتم کرن لگ گیا پیو دے ہتھ نب گیا دے ماتم نہ کرو میری تکائی سنو اماں تو ویڑے جبائے کیا کیا ہے حسین تیرے ماتمی پہ کھٹ دن تینوں کہیں دے سے اماں گھوڑے سوار گھوڑا دوڑائی ویندائی اچانک آتا ہے زخمی میں کہا کہ کون زخمی امن آتا ہے بطول زخمی تیری ماں ویڑے چھ رنی ہے بطول پاسے تو ہتھ جا کے پہی رون دیئے بس پیو دا ہتھ ناپ کیا تھا بابا ماتم نہ کر میں نے ہکے گل دا جواب دے گھوڑے سوار میں نے واقعی ہے پیو تو پچھیں جائی نو پوتر ویچیا یا انو جاننا اس نے کہا ہاں میں نہیں جاندا اس نے کہا بابا میں نو ہو سکھے جہیں دا علم لائے نا او پیادہ ایسا نہیں جاندے جہرے سانو رو میں راجرنی سینی نانگی نگری چھنے
بس یہ کچھ مجلس پڑھی دی ہے میرے تو بہتر بات تشریف فرمائیں ہکو بین زیادہ نہیں دو شہادت سائی ہو جائیں پہلی شہادت علی اصغر دی تیر تے نفن سنن تو بعد ڈھیر ماما جنہاں دے دودھ پیندے ہون اٹھی اٹھی کے ویندیاں وات وات جا ویندیاں سچیندیاں سین او ماں کیویں جیندی رہی ہے جیندا پانی مگدا مری گئے مضمون نہیں بس ہکو بین کربلا دریا فرات دی من تے روندا ودا ملک جعفر تیار زندگیاں نے انہاں مینوں پچھیا رومن دی گل دس جو میں رواں میں اگے پتہ کتنے نو میلاں تو ڈھیر دور کٹھے ن جدو پانی آندا پیا اودا ہی لاشاں لڑیاں کربلا دے پار دفن ہوئے لگدا جیویں نانک کی جاگیر گلیں دے رہن او مت نانکیاں دے شہر وچ دفن ہوئے مت ماشاہ وچ والا وے او مت ماں پوچھ لے سنا پیا دی کیویں نبھدی رہی تھگے اے دو جنازین جنہاں دی شہادت سنن تو بعد چھے تو اٹھ سال دے بچے راتی سمجھے نہیں اٹھی اٹھی کے ویدین قسم جوال اوے دے چھوٹے آئین جلے ایک نو قاتل مارے سر رکھیا اللہ سے نہ ہاتھ ناپ کے ٹریا ہے ویراج جٹا ہے لاش چاہی ویندا ہے بھاج پیا ہے پچھو پیرا دیرو چوا کیا دا مارے نہیں میں جنازہ چما میں او میرا تسا ماری آگیا ہے اما اما کرے گا مری گئے مومنین حضرات ہن تہاڈے